حضرت زید رضی اللہ تعالیٰ بچپن دے اندر اپنی والدہ دل سفر کر دے پیانے بچپن دے اندر سفر کر دیا ڈاکو آئے تو نہ جناب زید نو چھین لیا وہ نہ بیچ دیتا حضرت زید ویک دے وکھاں دے مکے دے اندر آ گئے سیدہ خدیجہ دی غلامی دے اندر سیدہ خدیجہ دا نکاح میرے پیغمبر نال ہو گیا حضرت زید میرے پیغمبر دی غلامی اندر آ گئے اس علاقے چ ایک بندہ آیا انہیں جناب زید نو ایتھے ٹردا پھردا ویکھیا انہیں جا کے انہاں دے والد نو دکھیا میں تیرا بیٹا مکے دے اندر ویکھیا ہے حضرت زید دا باپ آیا نال اپنے چھوٹے بھائی نو لے کے آیا آ کے کہندا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گھر کیڑا ہے میرے پیغمبر دے دروازے تے پہنچیا عرض کردا ہے سونیا سونا لے لو چاندی لے لو مال لے لو درہم لے لو دینار لے لو پر میرا زید مینوں واپس کر دیو میرے آقا فرماندے نے گل سن بابا نہ مینوں مال چاہیدا ہے نہ مینوں سونا چاندی نہ درہم و دینار چاہیدے نے اے بیٹھا زید جل جانا چاہندا ہے تے لے جاؤ جے جاندا ہے تے لے جاؤ نا سیدنا حضرت زید وال باپ مخاطب ہو کے فرماندے نے آ بیٹا ماں دی گود وچ لے جاواں آ بیٹا ماں دے ہاتھ دیاں پکیاں روٹیاں تینوں کھواواں آ پتر تینوں دیس وچ لے جاواں پردیس پیا بیٹھا ہے او کائنات دے لوگوں انج دا منظر کو پیش نہیں کر سکدا جویں دا منظر میرے نبی دے یاراں نے بنا چھڈیا ہے حضرت زید کے بدے نے میرے پیغمبر دی کملی دا پلہ پکڑ کے فرما دے نے بابا میری امی نو میرا سلام آکھیا جے میں آمدہ پیرانگا جانتا پیرانگا لیکن ماں نو کہہ دینا میں ماں تو بغیر تے جی سکنا ماں کملی والے تو بغیر میں نہیں جی سکدا ہائے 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 میں کملی والے دی ردائے رحمت تو کئیاں ماما دی گود قربان کر دے با تینو کی پتا ہے محمد رسول اللہ کسے ہستی دا نام اور فرانس دے حرامیوں تانو پتہ ہی نہیں محمد نام کندہ ہے اور جے ساڑھے کلو نہیں تے مائیکل ہارٹ پچھ لو جے زندہ جے خاکے بنان تو پہلا ہو دے کلو پچھو تے صحیح کہ محمد نام کسے ہستی دا ہے وہ تاڑا کہ میرے پیغمبر نو پہلے نمبر تے لکھدا پیا تو خاکے پیا چھاپنا ہے پہلے آپ دے کارتے نظر مار تیرے کارتے میرے نبی دیاں تریفاں پہ کر دینے آج جے پہ کر دینے 1400 سال پہلے تو اڈا شاہ ہرکل میرے نبی دیاں تریفاں کر دائے تو کس باغ دی موڑی ہے ہائے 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 انہیں آکھیا چھڑ دے نہیں نبی دا کوئی یار مرتد ہویا او بیلیو تسی بھی سن لو بیلیو سجنو اسی پھر بھی تو انہوں سجنی کہنے ہیں تسی بھی سن لو ساٹھی نہیں سننی تے شاہ ہرکل دی سن لو ساٹھی نہیں سننی تے ابو سفیان دی سن لو ساٹھی نہیں مننی تے امام بخاری دی مان لو حل یرتد منہم کسے ایک نے دین چھڑیا انہیں آکھا نا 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 جہان چھڑ جتا پر انہاں کملی والا نہیں چھڑیا